امی جی، تہاڈے بڑے دھیاں پتر آ جنہاں دے میسجز آندے آ امی جی۔ ہاں جی۔ بڑے پریشان آ۔ ہاں جی۔ کہندے بڑا عرصہ ہی ہو گیا، ماں جی نے نا ساڈے واسطے دعا نہیں کیتی ہیگی۔ اچھا جی۔ امی، بڑے تہاڈے دھیاں پتر آ جنہاں کو اللہ تعالیٰ نے عزت وی دتی، ہاں۔ دولت وی دتی، شہرت وی دتی، ڈھیر سارا پیسہ کہندے، ہاں جی۔ کسے چیز دی کمی نہیں، سوہنے رب نے بڑا نوازیا اوہناں نوں جی۔ ہاں جی، ہاں جی۔ اوہ کہندے لیکن اک چیز دی کمی آ ماں جی، ساڈے اولاد نہیں ہیگی۔ اللہ تعالیٰ نے سانوں اولاد دی نعمت توں نہیں نوازیا ہیگا۔ ہاں جی۔ تے اسیں بڑے پریشان آں۔ ہاں جی۔ تے کہندے دعا ماں جی ایہہ کرو کہ اللہ پاک سانوں اولاد دی نعمت توں نواز دیوے جی۔ ہاں جی۔ امی، کہندے آ کہ ماں جی ساڈی نا ہے نہیں کئیاں دی۔ ہاں۔ تے اوہ کہندے سانوں اس طرح لگدا کہ ساڈی ایہہ ماں جی آ۔ ہاں جی۔ تے ماواں دیاں دعاواں تے اللہ تعالیٰ موڑدا نہیں ہیگا جی۔ ہاں جی، ہاں جی۔ تے تہاڈے نال بڑی محبت کردے آ، پیار کردے۔ کہندے جدوں ماں جی دعا کردے آ نا جی، ہاں جی۔ سانوں اک سکون آ جاندا۔ اچھا جی۔ تے بہت زیادہ کمنٹ آندے کہ جنہاں دیاں دعاواں اللہ تعالیٰ قبول وی فرما لیندا جی۔ ہاں جی، ہاں جی۔ تے اس واسطے ماں جی اپنے دھیاں پتراں واسطے اک دعا کر دیو جی۔ ہاں جی۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ کہ اللہ پاک ایہناں دیاں سنے اور ایہناں دیاں جھولیاں وی بھر دیوے جی۔ اچھا۔ آمین۔ آ لے پھڑیں پئی میری سوٹی۔ جی امی جی۔ پت دیکھ، اک بچے اللہ تعالیٰ نے دتے، اوہ رزق نوں ترسدے آ۔ جی امی جی۔ اک نا کول رزق آ تے اوہ نا اولاد نوں ترسدے آ۔ جی امی جی۔ کہ ہن میں ایہناں دی خاطر دعا منگن لگی آں۔ جی امی جی۔ تے تسیں آمین کہیو ضرور۔ جی امی جی، ٹھیک ہو گیا۔ وڈیاں مہراں والیا سائیاں، رب غریب نوازا۔ آمین۔ اپنی فضل کرم سیں کھولیں رحمت دا دروازہ۔ آمین۔ رحمت دا دریا الٰہی ہر دم وگدا تیرا۔ آمین۔ جے اک قطرہ بخشیں مینوں کم بن جاوے میرا۔ آمین۔ یا رب تیرے وچ خزانے ہرگز تھوڑ نہ کوئی۔ آمین۔ ہور محتاج نمانیاں کر رحمت تیری ہوئی۔ آمین۔ یا رب ساڈیاں عیبوں کر فضل جو تیرا ہووے۔ آمین۔ دفتر کالیاں بدیاں والے کون ساڈے دھووے۔ آمین۔ سبھنیں پاسیں شان تیرے در ان ڈگا منہ کالا۔ آمین۔ تیرے باجھوں ایسیاں نعمتاں کون ہے دیون والا۔ آمین۔ توں ہیں بڑا غفور رحیما اپر اس دوارے۔ آمین۔ میں گناہی عیبی وریاں سیل جو آئی آں در تے۔ آمین۔ خالی سیل در تیرے تے ان سوال سناوے۔ آمین۔ کریں مراد توں اس دی پوری جو منگے سو پاوے۔ آمین۔ پردے کجن والیا سائیاں سب توفیقاں تینوں۔ آمین۔ نیکیاں نیکیاں والیا اکثریاں بدکاراں۔ آمین۔ توں سنگ اپنے نیکیاں سندا سنو جو میریاں ساراں۔ آمین۔ یا رب تیری وچ درگاہ دے میری عرض دعائیں۔ آمین۔ دے اولاد جناب اپنی تھیں بے اولادیاں تائیں۔ آمین۔ کی پرواہ خزانے تیرے توں ہیں سب دا والی۔ آمین۔ اس دی گودی نوں رنگ لا دے جیہدی گودی خالی۔ آمین۔ پاواں ٹھنڈا جناب اپنی تھیں جیہڑے تپدے سینے۔ آمین۔ تپدے رہن نہ بے اولادے اپر اس زمینے۔ آمین۔ بے ثمراں نوں پھل توں لاویں، کر دے ڈالیاں ہریاں۔ آمین۔ سکیاں ہوئیاں ویلاں جیہڑیاں کر دے ہریاں تھریاں۔ آمین۔ سکیاں ندیاں نیر چلاویں، رحمت دے رنگ لاویں۔ آمین۔ ستے وقت جنہاں دے یا رب کر کے فضل جگاویں۔ آمین۔ ہے برباد جو بعد اولادوں آباد کر اوہ خانے۔ آمین۔ خالی موڑ دعا نہ میری لاویں تیر نشانے۔ آمین۔ جے وی اثر دعا میری دا فضل وی اثر نہ تیرا۔ آمین۔ جے سوہنیا توں عرض نہ سنیں، ہور سنے گا کیہڑا؟ آمین۔ لا تک توں ارشاد ہے تیرا، میں آساں دھریاں۔ آمین۔ معلوم سب نوں بے پرواہ تیریاں رحمتاں بڑیاں۔ آمین۔ اڑ جانے سب رنگ رنگیلے، نام سائیں دا رہنا۔ آمین۔ ہر دم نام محمد بخشا، اللہ ہی اللہ کہنا۔ آمین۔ اللہ ہی اللہ کہی جا بندیا، جے رب توں توں کچھ لینا۔ آمین۔ یا اللہ، توں میریاں بچیاں نوں، بچیاں نوں خواہشاں منظور کر لے۔ اللہ، ایہناں بچیاں بچیاں نوں اولاد دئیں۔ اللہ، زندگی آلی اولاد دئیں۔ اللہ، میرے پت ورگی پت ہون۔ اللہ، نیک اولاد ہووے، دھیاں وی ہون، پت وی ہون۔ آمین۔ اللہ، اولاد ہووے، پت وی ہون، دھیاں وی ہون۔ آمین۔ اللہ، ایماندار ہون۔ آمین۔ اللہ، نیک ہون۔ آمین۔ اللہ، ماں باپ دے فرمانبردار ہون۔ آمین۔ اللہ، ماں باپ دا سہارا بن جاوے۔ آمین۔ یا باری تعالیٰ، ضرور ور ضرور میرے بچیاں بچیاں دیاں عرضاں قبول کر لے۔ آمین۔ یا اللہ، جیہڑے رزق منگدے آ، اوہناں نوں رزق عطا فرما دے۔ آمین۔ یا اللہ، اک ایہناں نوں بچے دتے آ، اوہ بچے رزق نوں تڑفدے آ، اک رزق آ اک ایہناں دے کول تے اوہ اولاد نوں ترسدے آ۔ آمین۔ اللہ، توں ساریاں خواہشاں منظور کر۔